تے بابا، مسلماناں نال رویہ تہاڈا کیویں دا اوتھے؟ تنگ تے نہیں، دھکا تے نہیں کردے؟ نہیں، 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 نہیں کردے نا۔ اچھا جی۔ ہاں جی۔ جیویں اسی تہانوں ایتھے آیاں نوں پیار کرنے آں۔ ہاں جی، ہاں جی۔ انج تسی وی اوہناں نال پیار کردے او؟ اینا پیار نہیں کردے جنا تسی کردے جی۔ جھوٹ نہیں مارنا۔ اسی زیادہ کرنے نا۔ تسی زیادہ کردے جی۔ ایتھے تے فل آنند آندا ہونا تہانوں، جدوں تسی آئے سو، تہانوں ہار پائے پھلاں دے، تہاڈے تے پھلاں دی برکھا ہوئی، اتھے سٹے۔ ہاں جی، ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ انج لگدا ہونا مودی تسی او۔ ہاں جی، ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ ساڈی سیکیورٹی والے تہاڈے نال کیویں دے پیش آندے پئے، ساڈے پولیس؟ تہاڈے پولیس والے سانوں چپیاں پا کے، ساڈے انڈیا والے پولیس والے بڑے کوالی نے، ست سری اکال، اوہ کدھروں آیا اے؟ کوئی ست سری اکال کہندا، کدھروں آیا اے؟ تیرے کول کی اے؟ ایہناں ست سری اکال بلا کے تے جپھی پا لیندے تہاڈے والے تے۔ اچھا جی۔ ہاں، پیراں بھاویں اسی ننگے ہوندے سی، دن بڑے ای چنگے ہوندے سی۔ اوہ دن بڑے چنگے ہوندے سی۔ مجھاں دے لکڑاں دے واڑے ہوندے سی، مجھاں دے نا لکڑاں دے واڑے ہوندے سی، تے ٹوکے والے تھمیاں دے ڈھارے ہوندے سی، تے دیسی شراب دے وڈے وڈے ہاڑے ہوندے سی۔ اچھا۔ نہ اوہ ٹھنڈے تے نہ کھارے ہوندے سی۔ اچھا جی۔ دن بڑے گندرا پیارے ہوندے سی۔ تے 47 توں پہلاں والا تہاڈا پچھوکڑ ایدھر کیہڑا اے؟ تے ضلع شیخوپورہ تے پنڈ باگا کڑیال۔ اک سینو موچی ہوندا سی۔ اچھا۔ اوہنے میرے چاچے نوں نویں جتی آؤن لگا دے دتی گفٹ۔ اچھا۔ آہندا میں کوئی پیسے لینا، میں تینوں گفٹ دینا، نالے رو پیا۔ جدوں نکلن لگے، ہیں؟ نکلن لگے، نالے موچی رویا تے نالے جپھی پا کے جتی دتی۔ ہاں جی۔ اینا پیار سی نا مسلمان سکھاں دا۔ ہاں جی، ہاں جی۔ اوہ پیار ہجے وی ویکھ لو آ رہیا ساڈے وچ۔ ہاں جی، ہے جی، ہے جی، ہے اوہ پیار۔ بچیاں چ کنورٹ ہوندا جا رہیا۔ ہاں جی، ہاں جی۔ تے میں جدوں آپدے پنڈ باگا کڑیال گیا۔ اچھا۔ تے مینوں لبھا نہ تھاں، کوئی گھر گھر نہ لبھے۔ اچھا۔ فیر باغے دی میں شاعری فیر کیتی۔ اچھا۔ میرے باپو دا ناں اے برکت سنگھ۔ اچھا۔ میں باپو مینوں ایتھے نہیں لبھیا تیریاں کوئی وی پیڑاں اوئے۔ اوئے ہوئے۔ ہاں۔ میں پنڈ باگا کڑیال گیا، فیر وی منگاں خیراں اوئے۔ باپو تہاڈا گھر بار تھاں ایتھے مل لیا غیراں اوئے۔ ایہہ ویکھ کے دکھ مینوں بڑا سی لگیا اوئے۔ باپو میرے اوتھے رون بڑا سی میرا وگیا اوئے۔ باپو میرے اوتھے رون بڑا سی میرا وگیا اوئے۔ تے باپو مینوں نہیں اوتھے لبھا تہاڈا کوئی کھراں تے کھوج اوئے۔ باگا کڑیال سدا رہ لنگھی موج اوئے۔ میں نہیں پر آؤنا ایتھے روز اوئے۔ ایہہ ویکھ کے دکھ بڑا سی مینوں لگیا اوئے۔ او میرے سوہنے باپو ایتھے رون بڑا سی میرا وگیا اوئے۔ او میرے سوہنے باپو بڑا سی ایتھے رون وگیا اوئے۔ باپو ہن توں دس اودوں کی کی ہویا سی اوتھے 47 چ۔ اوئے ہوئے۔ باپو توں روٹی کھاندیاں ضرور چھڈی ہونی وچ تھالی چ۔ باپو توں جی لے کے اپنے کدھر نوں نکلیا ہے کاہلی چ۔ او باپو میرے توں دس پہلوں کیہڑے پاسے ول ہویا سیں۔ او باپو میرے توں دل دے وچ دس کنا کو رویا سیں۔ باپو توں گھڑی مڑی پچھدا اے، کھاواں در کھول کے پکدا اوئے۔ او میرے سوہنے باپو میرا رون اوتھے بڑا سی وگدا اوئے۔ او میرے سوہنے باپو بڑا رون سی اوتھے میرا وگدا اوئے۔ آہندے اودوں کئیاں دے تلیاں دے اتے روٹیاں رہ گئیاں کچیاں اوئے۔ بالکل۔ گلاں ہمیشہ کردا گندر سنگھ ٹھسکا میاں دیاں سچیاں اوئے۔ کئیاں لوکاں دے راہ دے سر دتے ہن بچے تے بچیاں اوئے۔ اگاں دوویں پاسے بڑیاں مچیاں اوئے۔ ایہہ درد بھریاں گلاں سن کے دکھ ساریاں نوں بڑا سی لگدا اوئے۔ میرے سوہنے باپو اوتھے رون بڑا سی میرا وگدا اوئے۔ میرے سوہنے باپو میرا بڑا سی اوتھے رون وگدا اوئے۔ اج وی کئیاں دے اوتھے رہ گئے ہن آچے پراتاں دے وچ گجھے۔ کئیاں دے آچے پراتاں دے وچ آچے رہ گئے گجھے۔ تے کئیاں پلے دانے بنھ لئے بجھے۔ تے کئی راہ چ ٹردے کئیاں دے پیر بڑے ہن سجے۔ تے دکھ دیاں لتاں اوئے۔ آہندے نیں پانی وانگوں وگیاں نیں سڑکاں تے رتاں اوئے۔ پانی وانگوں وگیاں سڑکاں تے رتاں اوئے۔ باپو جو اوتھے کیویں ٹریا ہے سامان دا گڈا لد کے اوئے۔ باپو ایتھوں چلے باگا کڑیال نوں چھڈ کے اوئے۔ اوئے ایہو جیہا بٹوارا نہیں چاہیدا اک دوجے نوں وڈھ کے اوئے۔ گندر سنگھ منگدا سکھ دوہاں پاسیاں دی اپنی جھولی اڈ کے اوئے۔ گندر سنگھ تے دوہاں پاسیاں دی منگدا سکھ اپنی جھولی رب توں اڈ کے اوئے۔ ایہہ درد بھریاں گلاں سن کے دکھ ساریاں نوں بڑا سی لگدا اوئے۔ او باپو میرے، میرا رون اوتھے بڑا سی لگدا اوئے۔ میں کہیا گل سن لے میری دادی ماں نی، میں باگا کڑیال بڑا لیا سی تہاڈا ناں نی۔ اوتھے کوئی نہ کرے ہاں نی، تے بولن بنیرے تے کاں نی۔ میں تہاڈے گھر دا نقشہ رہیا ہاں منگدا، تے مینوں کھان نوں کوئی نہ اندر لنگھدا۔ ایہہ درد بھریاں گلاں سن کے ساریاں نوں دکھ بڑا سی لگدا اوئے۔ میرے سوہنے باپو میرا بڑا سی اوتھے رون لگدا اوئے۔ میرے باپو دی نا سدا رہندی باگا کڑیال چ آتما، دل ایتھے رہندا سی۔ میرے باپو دی سدا رہندی باگا کڑیال چ آتما۔ تہاڈے ساریاں دا بھلا کرے پرماتما۔ تے انڈیا وچ جا کے میرے باپو، چاچے، تائے اپنی عمر کھا کے ساریاں دا ہو گیا خاتمہ۔ جندر سنگھ تے انڈیا دا ہیگا جم اوئے، میرا وی بڈھا ہو گیا ہن چم اوئے۔ اساں وی اک دن توڑ جانا دم اوئے، پچھے چلدے رہن گے نئیں کم اوئے۔ میرا پیو دادا بڑا روندا اے باغل پنجاب نوں یاد کر کے چھم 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 اوئے۔ میرا پنڈ انڈیا چ میراں جی دا ٹھسکا اوئے۔ میرے باپو دا ہوندا سی کدی بڑا ایتھے بجکا اوئے۔ تے ساڈا انڈیا دا ضلع کرنال، میں کہیا میں جایا باغاں دی کریال، تے بابا نانک ہیگا ساڈے نال۔ ہور بھراوو، تہاڈا کی حال چال؟ کئی وار سکھنے چ آئی دے، سکھنے چ آئی دے پاکستان مار کے خیال۔ ہور بھراوو، تہاڈا کی حال چال؟ واہگُرو جی کا خالصہ، واہگُرو جی کی فتح۔ بڑے چر پچھوں اپنے پنڈ تے لگے نیں پتے۔ واہ جی واہ جی۔ بابا جی، تسیں تاں پورا اوہ نقشہ ہی کہ ہمارے پاس نقشہ ہے۔ ماشاءاللہ۔ بھائی تنویر۔ ایہہ بابا جی، ایہہ مسلماناں تے سکھاں دا اینا پیار ہجے تک 47 توں بعد ایہہ کیوں اے؟ بڑا پیار اے سانوں تے یار۔ نیٹ ویہندے آں، جیہڑے مسلمان نیں سکھاں نوں بڑا سداندے نیں، آہندے ویاہ ڈھنگ تے بڑی مدد کردے ہوندے سن۔ اپنے کول آہندے، دھی جوان ہو گئی، ویاہ کر توں ساڈے کول لے آ، راشن ساڈے کول لے آ، پیسے دئی جا، جو مرضی چیز لے۔ تے بڑا پیار ہوندا سی تے فیر پتہ نئیں کیوں اتفاق پے گئے نیں، بٹوارا کیوں ہویا اے؟ جے ہویا وی سی تے صلح سہمتی دا اودھروں دی ہوندے جاندے، ایویں اک دوجے دے وڈھ دینا، ایہہ بہت ماڑا ہویا جی۔ کئیاں اپنے بچے میں شہر تے آکھیا نا، راہ ساڈے شہر چ سنو۔ بڑا اوکھا کم ہویا ایہہ۔ بابا، اوتھے تہاڈے گوانڈھی مسلمان ہے کوئی پنڈ چ یا لاگے تاگے؟ ساڈے اوتھے درگاہ ہے، اوتھے بیٹھے نیں مسلمان۔ اچھا، اچھا۔ درگاہ بیٹھے نیں۔ اچھا۔ تے بابا، مسلماناں نال رویہ تہاڈا کیویں دا اوتھے؟ تنگ تے نئیں کردے، دھکا تے نئیں کردے؟ نئیں، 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 نئیں کردے نا۔ اچھا جی۔ ہاں جی۔ جیویں اسیں تہانوں ایتھے آیاں نوں پیار کرنے آں۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، تسیں وی اوہناں نال پیار کردے او؟ اینا پیار نئیں کردے جینا تسیں کردے جی۔ جھوٹھ نئیں مارنا۔ اسیں زیادہ کرنے نا۔ تسیں زیادہ کردے جی۔ تسیں پنجابی، اسیں پنجابی۔ ہاں، ہاں۔ ایتھے تے فل آنند آندا ہونا تہانوں، جدوں تسیں آئے سو تہانوں ہار پائے پھلاں دے، تہاڈے تے پھلاں دی برکھا ہوئی اتھے سٹے۔ ہاں جی، ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ انج لگدا ہونا موتی تسیں ہو۔ ہاں جی، ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ ساڈی سیکیورٹی والے تہاڈے نال کیویں دے پیش آندے پئے، ساڈے پولیس؟ تہاڈے پولیس والے سانوں چپیاں پا کے، ساڈے انڈیا والے پولیس والے بڑے کوالی نیں، ست سری اکال، کدھروں آیا ایں؟ کوئی ست سری اکال بولے نا، کدھروں آیا ایں؟ تیرے کول کی اے؟ ایہناں ست سری اکال بلا کے جپھی پا لیندے تہاڈے والے تے۔ اچھا جی۔ ہاں، ساڈے اپنے تے بڑا ڈر لگدا۔ ساڈی پولیس کول ڈر تے نئیں لگدا تہانوں؟ نہ، نہ۔ ہاں۔ کئی تہاڈے پولیس والے آپ ساڈے نال فوٹو کھچاندے نیں، آپ آ کے کھچاندے نیں۔ ہاں۔ کئیاں نال اسیں کھچاندے آں۔ اچھا جی۔ پتہ نئیں تہاڈے نال کیویں ورتایا، ساڈے نال جیویں سکے بھرا نیں۔ ساڈے نال وی ٹھیک اے بابا جی۔ ویکھو جی، کوئی اگر قانون توڑے گا، آہو۔ بھاویں پاکستانی بھاویں باہر دا، فیر تے کسے وی ملک دی جیہڑی پولیس اے یا فوج اے، اوہناں نے فیر ایکشن لینے ہوندا۔ ہن اسیں تے برا کم کرنا، سانوں پھڑنا نئیں پولیس نے؟ ہاں جی، ہاں جی۔ اسیں اچھے رہنا تے پولیس صحیح، صحیح کیوں نئیں صحیح؟ آہندے نیں، پہلاں نا، آہندے کہ جدوں پہلاں پہلاں لوکی جواراں بیجدے نیں، دُگیاں۔ اچھا۔ اوہ کدی دُگیاں جواراں تے گوارے ہوندے سی۔ اوہدے اکو اندر ہوندا سی، اوہدے وچ جی سارے ہوندے سی۔ ہاں۔ خرچے ولوں بھاویں اسیں ماڑے ہوندے سی، دن اوہ گندرا بڑے پیارے ہوندے سی۔ اوہ دن بڑے پیارے ہوندے سی۔ تے پیروں بھاویں اسیں ننگے ہوندے سی، دن بڑے اوہ چنگے ہوندے سی۔ اوہ دن بڑے چنگے ہوندے سی۔ مجھاں دے لکڑاں دے واڑے ہوندے سی، مجھاں دے نا لکڑاں دے واڑے ہوندے سی۔ تے ٹوکے والے تھمیاں دے ڈھارے ہوندے سی۔ تے دیسی شراب دے وڈے وڈے ہاڑے ہوندے سی۔ اچھا۔ نہ اوہ ٹھنڈے تے نہ کھارے ہوندے سی۔ اچھا جی۔ دن بڑے گندرا پیارے ہوندے سی۔ اوہ دن بڑے ہی پیارے ہوندے سی۔ باپو، پیگ پوگ لاندے کہ نئیں اودھر؟ لاندے نیں۔ تسیں؟ میں پہلے لاندا رہیا، ہن چھڈ گیا۔ ہن کی ہویا، وڈیرا ہو گیا۔ بابا جی، ہاں۔ تساں ایہہ جیہڑے نا کہانی دے وچ اک سانوں 47 دا پورا نقشہ وکھاتا اے کہ تسیں کیویں وسدے او، ساڈے وڈیرے کیویں وسدے آ بھٹکے۔ ہاں جی، ہاں جی، جی۔ تسیں پورا اک نقشہ وکھاتا سانوں، ساڈے ویکھن والیاں نوں، ہاں جی، ہاں جی۔ کہ 47 وچ کیویں رہندے آ، اوہ کچے گھر اے، کچیاں سارے منجیاں ہونیاں۔ آہو، آہو، آہو۔ نہ پکھے ہونے، نہ کوئی، سارے انج ستے ہونے آ، ہاں جی۔ پکھے چلدے ہون۔ ہاں جی۔ ہور بابا جی، خوش او تسیں فیر ساڈے توں؟ ہاں جی۔ چلو، تہاڈی بڑی مہربانی۔ دیکھو، اب میں آہندے کدے کریے نہ دھوکا کسے دے نال بھائی۔ اچھا۔ جدوں پتر ہو جائے گبھرو، فیر اوہنوں دئیے نہ گال بھائی۔ بابا، بقایا نا کسر دوسرے تے کڈھ لیندے، اک ہور تہاڈا بناؤنا، اودھر میں بھیجنا۔ چل ٹھیک اے فیر۔ کنے منٹ ہوئے؟ ہاں۔ آہندے پولیس دے اگوں کدے نہ لنگھیے۔ سوہرے جا کے دارو منہ نہ منگیے۔ اچھا جی۔ تے کھوہ نوں کھوہ کدے وی نہیں گا ملدا۔ ہاں۔ تے دئیے نا بھیت اپنا کسے نوں وی دل دا۔ اچھا جی۔ تے گھر بہہ کے روٹی بھاویں لون نال کھائیے جی، کچی رشتے داری وچ گندرا کدے نہ جائیے جی۔ تے ہاری ساری نوں سجن نہیں بنائی دا، تے ویری گھروں کدے کھانا نہیں کھائی دا۔ دکھ ہووے دسنا ضرور چاہیدا، بناں کم کسے دے نہیں گھر جائی دا۔ آپ گل کر کے کدے نہ ہسیے، پہلوں گاہ کڈھ کے فیر پچھے نہ نسیے۔ بھین دے گھر رہیے کتا کھوائی دا۔ ہاں۔ سوہرے زیادہ جائیے، رہندا کدے نہیں جوائی دا۔ پہلے دن دیندے روٹی مرغے دے نال جی، دوجا دن رہیے رجھ جاندی دال جی، تیجا دن رہیے دیندے آلو چیر جی، فیر بھیڑے دے منہ کر کے پروہنا نکلدا کھیر جی۔ ہمیشہ گروندر سنگھ گاؤندا رہے گا شعر جی، ایہدے سر تے سدا رہے گی بابے نانک دی مہر جی، ایہدے سر تے سدا رہے گی بابے نانک دی مہر جی۔ بس ٹھیک ہے جی۔ تے سردار جی، کوئی پیغام دینا چاہو دوواں ایدھر والے اودھر والے بچیاں نوں؟ کئی ڈردے نیں آؤندے، آہندے نیں پاکستان چل جائیے، اوتھے حملہ ہو جاندا، اوہ بڑا دہشت گرد نیں۔ ہنجرا وی، ساڈے پنڈ وی آیا۔ واہ۔ ہنجرا ہے۔ وچھو گیا، وچھو گیا جی۔ ٹھیک ہے جی۔ خیر، اوہ سردار ہنجرا، مسماں ہنجرا۔ آہو، آہو۔ ہاں جی۔ ہاں جی۔ میں بابا جی، میں کئی جیہڑے تہاڈے اودھر نا اگلی پیڑھی ہے، اوہناں نوں پیغام دیو کہ باقی خوف ہے اوہناں نوں۔ اوہ غلط فہمی اوہناں نوں، کئی بچے آخر دے پاکستان جائیے نا، ہاں۔ فیر باہر وی پاسپورٹ کے باہر نہیں جا سکدا۔ ایہہ افواہ نا۔ ایہہ افواہ، بالکل افواہ ہے جی۔ ادھے پاکستان دی مہر لگدے نیں، اودھر نہیں جا سکدے اسیں باہر۔ ساڈا ادھا پاکستان تے باہر گیا ہویا، اوہناں نوں کیویں لگ باہر گیا آ۔ ایہہ دوناں دے نال لگن۔ آہو، ایہہ اونج ای بس جنہاں نہیں ہونا نا، اوہ آؤندا کوئی نہ کوئی گل کر چھڈدے نیں بھیڑی۔ اوہ کوئی گل نہیں بھراوو۔ تسیں باہر کھلوتے ہو سرعام یا سڑک تے، ہاں جی۔ تہانوں ڈر لگدا پیا ساڈے کول مسلماناں؟ نہ، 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 ایہہ تے کوئی ایہہ دہشت گرد نیں، کوئی ہے نا کوئی ایویں دا کوئی؟ نہ، نہ۔ جیویں تے میڈیا کوئی چک دیندی کم ہو گیا، انج ہو گیا تے، ہاں جی، ہاں جی۔ تسیں چاہندے مر جانا۔ ہاں جی، ہاں جی۔ تہانوں؟ نہ، نہ، نہ۔ مطلب اوہنے تسیں چاہندے آ جانا۔ کوئی گل نہیں۔ تسیں کہندے سانوں پیار ہی بڑا ملدا ایتھے آندے۔ نالے ساڈے اوتھے وی آہندے نیں، جنہے لاہور نہیں ویکھیا، اوہ جمے نہیں۔ ہاں۔ اسیں لاہور آ گئے آں۔ بچیاں نوں کہو نا جمن آن گے۔ آ کے جمن، آہو۔ سرداراں نوں بھیج۔ لاہور نے بڑا ویکھن والا ہے۔ چلو جی بابا جی۔ چنگا جی۔ ناظرین، اج دی ویڈیو تہانوں کیویں دی لگی آ بزرگاں دی؟ امید ہے تہانوں جیہڑی ویڈیو اچھی لگی۔ ویڈیو اچھی لگے، لائک، کمنٹ لازماً کریا کرو۔ تے چلو ہن چلنے آں مارکیٹ اندر، اوتھے جیہڑے سردار گئے نیں، ویکھنے آں کی خرید و فروخت کردے پئے، کی کجھ خریددے نیں، اوہ وی تہانوں چل کے وکھانے آں جی۔